جناب سید فیصل شاہ صاحب فضل شاہ، سید فضل شاہ. فضل شاہ گزارش ہے کہ دعائیں رکھنا پڑا. بندہ مختلف مشورہ دینا پہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فصل روندے راسن دنیا تے دکھ بھرے. آہا واہ واہ. فصل روندے راسن دنیا تے دکھ بھرے. چشم عابد دے بعد آنکھ وچ روانی نہ آ سکی. بہت اچھے. چشم عابد. واہ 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 واہ. کیا خوبصورت استعمال ہے. روندے راسن دنیا تے دکھ بھرے. چشم عابد دے بعد آنکھ وچ روانی نہ آ سکی. اور لکھاں شباب آئے تسلیم دل نہ کیتے. اکبر دے بعد جوانی نہ. ہائے ہائے ہائے. واہ واہ واہ. بہت اچھے مرشد.